السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویکھدے پئے او میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ کی حال چال ہے میرے ویراں دے؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہو گے۔ میرے چڑھدے پنجاب تے لہندے پنجاب والے میرے طرفوں ہفتہ بھرا سلام۔ سنگت میری، جس طرح کہ تہانوں معلوم ہے کہ میں اج پرسوں دا وزٹ شروع کیتا لیہ تے کل ساڈے سٹے اتھے ہویا کہ پہنچ گئے لیہ۔ تے لیہ میری ملاقات اک بھائی نال ہوئی ہے، عبدالمہیمن۔ عبدالمہیمن۔ ایہناں نال ملاقات، بھائی ہوری جیہڑے نا گلاں باتاں بڑیاں سیانیاں وی کردے نیں۔ تے میں کہیا چلو بھائی ہوراں کول گلاں باتاں پچھدے آں اج کل دے ینگ جنریشن دے بارے تے اپنی جیہڑی ماں بولی پنجابی زبان ہے، اس نوں اساں زندہ رکھن دا مقصد ہی، ساڈے چینل دا مقصد ہے کہ اپنی ماں بولی زبان نوں زندہ رکھنا ہے۔ تے بھائی ہوراں کول پچھدے آں کہ بھائی ہوراں دی اس بارے کیا رائے ہے تے کیا آکھدے نیں۔ بس کوئی کرنا۔ جی بھائی عبدالمہیمن صاحب، کی آکھنا چاہندے او پنجابی زبان دے بارے کہ آیا کہ پنجابی زبان اپنی ینگ جنریشن نوں بولنی چاہیدی ہے کہ جیہڑی انگریزاں دی زبان ہے؟ پنجابی زبان آپاں نوں بولنی چاہیدی ہے تے اپنی، یعنی کہ اپنا بھلاؤ عدالت ہوئے تے دین دی اساس ہے۔ جی۔ تے جیویں ایتھے زیادہ ہوندے نیں، انگلش وچ بولدے نیں، جیویں آ بیٹھا ہویا ہر گل انگلش دے وچ بولے، تے نہیں بولنا چاہیدا۔ ٹھیک ہے۔ ایہہ اتنا کتاباں پڑھدے نیں انگلش دیاں تے پنجابی ساری چھڈی جاندے نیں۔ آ انگلینڈ وچ ٹائم ہوندا ہے، ینگ جنریشن جیہڑی اج کل موبائل تے لگ گئی ہے۔ آئی فون لے لے۔ تے بھائی عبدالمہیمن صاحب، اک ہور گل ہے کہ آ جیہڑا مثلاً پیار کا تے اج کل دی جیہڑی ینگ جنریشن ہے، ایہناں دا ایہدے بارے جیہڑا خیال رائے ہے کہ حقہ جیہڑا نا بیمار کردا بندے نوں، تے ایہدے وچ میری جیہڑی رائے ہے نا، میں جیہڑا کہہ رہیا کہ حقہ جیہڑے 80، 80 سال، 100، 100 سال دی عمر گزاری بیٹھے بابے، اوہ کیوں بیمار ہے؟ اوہناں نوں کیوں نہیں مسئلہ بنیا؟ آپاں کیوں حقے پچھے ہوندے آں؟ ہاں جی، ایہدے نال میرا ہی صحیح ہوندا پیا۔ اج کل دے جیویں آ اپنے سامنے ہاں بھائی۔ زندہ مثال عطائے فرید، ایہہ علاقے دے تے انہاں نوں حقے دا پتہ ہی کوئی نہیں، کدی چھڈنی ہے۔ بس موبائل تے ہور انہاں نوں کوئی کم ہی کوئی نہیں۔ یار، موبائل اگے تہانوں پتہ کہ میں بھائی نال گل کرنا۔ تے میں دسدا کہ کدھر ٹر گیا دور پرانا، پے گیا کیہڑی راہ، سارا ٹبر پی لیندے سی پائیے ددھ دی چاہ۔ ادوں آنٹی انکل پاپا نہیں سی، ممی ڈیڈی سیاپا نہیں سی۔ کھا کے بندے ہوندے کئی سی۔ تے اوہ جیہڑیاں پرانیاں وقت دی گلاں، پرانے دور نیں، اوہناں نوں لوکی بھلدے جا رہے نیں۔ تاں ہی تاں آپاں جیہڑے لوک آں، کیونکہ میں اج میرے خیال 30 سال بعد ہو گیا تے میں اس دور وچ ویکھیا کہ اج کل اگے وقت ہوندا ہے کہ اک بندہ کماندا ہے تے 10 بندے کھاندے آ۔ تے صبر و شکر ہے کہ اج کل دے دور وچ 10 بندے کماندے تے فیر وی پوری پنج آنے پوندا بندیاں دا۔ اکثر اوقات ویکھیا کہ بندے منتھلی جیہڑے تنخواہ والے بندے نا، 15 دن گزردے تنخواہ آئی تے اس توں بعد اللہ جانے، بس میں آگے اپنی گل کردا۔ تنخواہ مہینہ ہو گیا ساڈی ہالے نہیں مکی۔ ہاں جی۔ ساڈی تنخواہ مہینہ ہو گیا، ساڈی ہالے نہیں مکی۔ تے اوہ پوری پنج آنے پوندا، ایہدی وجہ کی ہے؟ کیونکہ ساڈے جیہڑا نا اوہ تہانوں اگلے تے گل کیتی ہے کہ میں اس ویلے دا بندہ ہاں، جدوں کہیں نوں کنڈا لگے آ، پوری وسوں پیڑی جنیندی آ، میں اس ویلے دا بندہ ہاں۔ بہت ستھری تیزداری آہی، اک قوم دے وچ سردار آہی، اوہدے منہ چ جیہڑی نکلے آ، اوہدی گل تے پہرا لگدا آ، بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ہوندے آ۔ ایہہ بھائی ہوری میری ذات برادری دے، میرا ذات بھرا نیں، پنجابی ذات بھرا نیں۔ تے ایہہ وی چشتی نیں، میں وی چشتی فیملی نال تعلق رکھدا تے اس لئی ایہناں دے میرا رشتہ خون ہے، نسل دا، نسل چشتی آ خاندان جا رہیا۔ تے جیہڑا اگلے ہن میری بھائی نال ملاقات ہوئی، میں پہلے بھائی نوں نہیں جاندا سی، میرے کیمرہ مین صاحب عطا بھائی تے فرینڈ نیں، بڑے دوست، کلوز دوست نیں۔ ایہناں نال ملاقات اج ہوئی، کل ہوئی تے مینوں پتہ ہی کل لگا کہ ساڈے چشتی دے۔ تے گل کرن دا مقصد ہے، جدوں آپاں کسے دے اک دوئے دا سب توں امپورٹنٹ چیز، جیہڑی خاص چیز ہے نا، خاص تحفہ ہے، اگر تسی کسے نوں دینا چاہندے ہو تے ٹائم دیو۔ اگر تسی کسے نوں ٹائم دیو گے نا، دتا ہویا ٹائم تہاڈا ساری زندگی یاد رہے گا۔ آ بھائی ہوری گل کر رہے نیں۔ اگر میں ٹاپک پر تھوڑا، فیس بک پہ پوسٹ آئی ہے، دس ٹائم is منی، یہ وقت پیسے کا ہے۔ مننے ہیں، لیکن پیسہ، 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 پیسہ زندگی نہیں ہے، لیکن گل ایہہ ہے، زندگی سجن ہے، تہاڈے رشتے دار ہیں، برادری ہے، فیملی ممبر نیں۔ ایہہ میرا ذات بھرا بیٹھا نا، ہن مینوں اگر کوئی اتھے میں پردیس بیٹھا، 200-250 کلومیٹر دور بیٹھا، مینوں کوئی مسئلہ بندا ہے تے اینوں احساس ہوسی کہ میری ذات بھرا یا چشتی ہے، مردا پیا، اینوں کوئی دوائی لے دیواں۔ احساس تے پیار جیہڑا نا برادری دا، او ایہہ ہوندی ہے۔ بس۔ تے گل ایہہ ہے کہ جدوں خون پتلے ہو جان، خون سفید ہو جان، اودوں خون دی کشش نہیں رہندی۔ تے جدوں تسی اک نوں ٹائم دیو گے نا، تے ٹائم دتا یاد رہسی۔ میں بھائی ہوراں نال اج ملاقات کیتی، کل میں شیخ نال چلا جانا نا۔ افضل بھائی مینوں سلام لین گے کہ بھائی نعمان مینوں ملیا ہے۔ میں کی لے کے آیا؟ سلام لینا ہے، زبان دی چیز ہے نا۔ لیکن ایہہ چیز دا مینوں یاد ہے، بھائی افضل صاحب، مطلب، مخاطب ہو کے گل کردے آں، انہاں دی اس بارے کی رائے ہے؟ آیا کہ موبائلاں وچ عطا بھائی دی طرح مصروف رہنا چاہیدا کہ سجناں نوں، بیلیاں نوں ٹائم دینا چاہیدا؟ Open door. ہاں جی، بالکل تو صحیح ہے کہ اپنی گلاں تو صحیح کیتیاں، موبائل درود شریف تے تیار ہوندے ہو؟ جی بھائی۔ آپ ادھر ہی چلو۔ جی۔ ٹھیک ہے۔ ادھر سے سلیم بھائی لوگ بیٹھے ہوئے ہیں۔ ابھی آپ۔ جی بھائی، افضل محمد صاحب۔ ہاں جی، یہ گلاں کیتیاں، بالکل صحیح کیتیاں۔ موبائل بالکل کم استعمال کرنا چاہیدا ہے تے دوستاں تے رشتہ داراں ٹائم دینا چاہیدا ہے۔ تے جیویں اج کل دے ینگ جنریشن بنی جاندے نیں، نہیں ہونا چاہیدا۔ ہر ٹائم موبائل، جدے جانا، ہن پچھدے نیں وائی فائی دا پاس ورڈ۔ ایسے بھائی، بھائی جناب پچھدے۔ یا پھر ٹائپ سی چارجر ہے۔ ٹائپ سی نہیں، آئی فون دے، آئی فون دا چارجر۔ عطا بھائی، بھائی صاحب، بھائی، ایتھے میرے نزدیک ہو۔ پلیز، پلیز بھائی۔ 1 منٹ واسطے۔ اگر کئی بندے نوں نہ ہوندا ہے، اوہدا سیانے مثال دے دین کہ کئی بندے نا، ایہہ بندے نوں چلدا کہ بوٹے دی آمد چلدی ہے۔ ہیلو۔ عطا بھائی، کیمرے تے اس طرح چلدا ہے، اس طرح کتے دی آمد چلدی ہے۔ تے بھائی عطا، تسی بندے دے سامنے کیوں نہیں آ جاندے ہو؟ ہیلو، جی بھائی عطا صاحب، سامنے آؤ۔ آواز نہیں آ رہی۔ بھائی، بند کیتی کر۔ او بند نہیں کیتی کھلوتا۔ تے جی بھائی ادھر میمن صاحب۔ تصویر۔ او اگے گل جیہڑی کیتی ہے بھائی، ینگ جنریشن دے بارے۔ دوسرے نمبر تے کئی بندے ہوندے نیں تہاڈے فیملی چ، اپنی فیملی چ ہوندے کہ زیادہ تر پہناوا پہننے تے پینٹ شرٹ تے ممی ڈیڈی بچے آئے تے عطا بھائی تے۔ تے انہاں دے بارے کی ہے کہ اپنا پنجابی دا ثقافت، تہذیب و تمدن، شلوار قمیض ہے۔ او اہم تے ہے ہی ہوندی ہے۔ اج کل ٹراؤزر شرٹ کوئی کھاندے نہیں ہے۔ او کہہ جیویں ٹراؤزر تے ٹراؤزر شرٹ لینی ہے، ٹراؤزر شرٹ کوئی کھا لینا، پینٹ شرٹ لینی، ٹراؤزر شرٹ لینی ہے۔ ایہہ بالکل گل غلط ہے۔ تے آپاں شلوار قمیض پانی چاہیدی ہے، شلوار قمیض صحیح ہے۔ چل، 10 منٹ نعرہ پانا چاہیے۔ 10 منٹ کا نعرہ پانا چاہیے۔ 10 منٹ کا نعرہ پانا۔